بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان اللہ علی کل شیء قدیر۔ توحید تو یہ ہے کہ خدا حشر میں کہہ دے، ارے توحید تو یہ ہے کہ خدا حشر میں کہہ دے، یہ بندہ دو عالم سے خفا میرے لیے تھا۔ حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے، ان گنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام ہون سید کائنات امام کائنات امام الانبیاء والمرسلین امام الاولین والآخرین امام القبلتین جد الحسن والحسین نور الہدا احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ آلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو، بزرگوں، عزیز ساتھیوں، نوجوان بھائیوں، اسلامی روحانی بہنوں اور مائیوں، دعا ہے کہ اللہ پاک میری اور تہاڈی اج دی اس بر وقت عظیم الشان حاضری نو اپنے دربار اندر قبول و مقبول و منظور فرمائے۔ ذوالحجہ دا چاند نظر آنے دے قریب ہے، اس حوالے نال عید الضحیٰ عید قربان یعنی قربانی دے ایام قریب آندے جا رہے ہیں۔ ان دنوں دے اندر ملک بھر اندر علماء کرام خطبہ اعزاز سیرت سیدنا حضرت ابراہیم خلیل علیہ الصلاۃ والتسلیم دا ذکر خیر بیان فرما دے نے۔ میں کوشش کراں گا سیرت ابراہیم علیہ السلام دیاں چند جھلکیاں اور چند پہلو کچھ گوشے عرض کراں، لیکن میرے ارادہ ہے چونکہ ہر سال ہی ان دنوں دے اندر حضرت ابراہیم دے واقعات قوم نو سنائے جاندے نو، اچھی بات ہے، لیکن میں بنیادی ایک نقطہ اور سب تو پہلا اور سب تو بڑا مسئلہ عقیدے دا مسئلہ، منہجی مسئلہ، فکری مسئلہ
جس نو مسئلہ توحید کیا جاتا ہے انشاءاللہ عرض کرنے دی کوشش کراں گا۔ سب تو پہلا نقطہ اللہ دی توحید ہے۔ دلیل کیا ہے؟ انہاں جملے دی جو تمہیدی خلاصتاً میں ایک جملے اندر عرض کیتا ہے کہ سب تو پہلے توحید، اگر توحید نہیں ہے تو سب کچھ رائے گاں اور ضائع ہے۔ اس سے دلیل کیا ہے؟ واقعہ صحیح حدیث سند صحیح ہے، صحیح البخاری اندر موجود ہے، نبی کائنات جناب محمد پیار نال پڑھو صلی اللہ علیہ وسلم اپنے بڑے پیارے صحابی سیدنا حضرت معاذ اونچی کو رضی اللہ تعالیٰ نو یمن وال بھیجن لگے نے، گورنر بنا کے یمن وال روانہ کرن لگے نے۔ جدو روانہ کرن لگے نے تے میرے نبی حضرت معاذ رضی اللہ تعالیٰ نو رخصتی دے وقت کی فرمان لگے نے، آپ فرما رہے نے معاذ تو یمن دے لوگاں وال جا رہے ہیں، مبلغ بن کے جا رہے ہیں، دائی بن کے جا رہے ہیں، تبلیغ دین دی کرن واسطے جا رہے ہیں نا، آدھرا میری نصیحت نو پلے بن لینا۔ محبوبہ حکم فرمایا ان اول ما تدعوهم الیہ ان یوحد اللہ، فرمایا سب تو پہلے معاذ جماندیاں لوگاں نو بلاویں تے اللہ دی توحید وال بلاویں، مبلغ بن کے جا رہے ہیں، دائی میرے دین دا بن کے جا رہا ہے، میری شریعت دا مبلغ بن کے جا رہے ہیں، سب تو پہلے یمن والیاں نو بلاویں تے اللہ دی توحید والے پاسے بلاویں۔ سب تو پہلے توحید میں تھے بڑے دکھ نال عرض کراں گا، کئی بندے محترم آندے نے کہ سب تو پہلے نماز وال لوگاں نو بلا لو، کئی بندے آندے نے تبلیغ دے حلقے اندر لوگاں نو بٹھا لو، کئی بندے آندے نے اپنے مراکز ال بندیاں نو نکال لو، کئی بندیاں نے جہادی ٹریننگ ال بندیاں نو نکال لو، کئی بندیاں نے مجاہدین دے وفد اور لشکر دے اندر شامل کر دیو نا، کی ہوئے گا؟ آندے نے ہولی ہولی آپ ہی توحید سکھ جائے گا، آہستہ آہستہ آپ ہی عقیدہ ٹھیک ہو جائے گا، ہولی ہولی آپ ہی شرک چھڑ جائے گا تے توحید پرست ہو جائے گا۔ میرے بھائیو اعتراض نہیں ہے، مدبانہ فقیر عرض کرنا چاہتا ہے اے ترتیب تساں کدے کولوں سکھی ہے، اے ترتیب تساں کدے کولوں لئی ہے؟ نہ اللہ نے ترتیب دسی ہے، نو دے پیارے نبی نے ترتیب دسی ہے۔ میرے پیارے نبی نے جڑی ترتیب بیان فرمائی ہے حضرت معاذ فرما رہے نے ان اول ما تدعوهم ان یوحد اللہ، سب تو پہلے معاذ لوگاں اللہ دی توحید وال بلانا ہے، پہلے توحید ہے۔ اللہ میں عرض کرنا چاہنا اگر نمازی بنا بھی لیا تے اگر عقیدہ درست نہ کر سکے تے مر گیا تے او دا جواب دے کون ہوئے گا؟ اور میں بڑے دکھ نال کہندا واں، میں چنگی طرح کئی او جیاں بندیاں نو جاندا واں جڑے جہاد کردے کردے مر گئے نے لیکن عقیدہ شرکیہ ہے، مر گئے نے جانا دے گئے نے لیکن عقیدہ صحیح نہیں ہے، توحید دی سمجھ نہیں سی، بندے مر گئے مرائے گئے مگر توحید پلے نہیں سی، خالی توحید تو گئے نے، نمازی بن گئے نے لیکن غیر اللہ دی سرا پکار کر دے پے نے، نمازی بن گئے نے غیر اللہ دے نام دیاں چیزاں کھان دے پے نے، حلقیاں چاہ گئے نے تبلیغ اور جہاد دے اندر مگر عقیدہ درست نہیں ہے۔ سب تو پہلے توحید ہے، پہلی شرط توحید ہے، پہلا بیان توحید ہے۔ حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیارے نبی فرما رہے نے معاذ پہلے توحید دا بیان کرنا ہے، اگے نبی علیہ السلام دی حدیث پاک کی بیان کر دی ہے، اللہ دے پیارے نبی نے بخاری شریف اندر بیان فرمایا فَإِنَّهُمْ أَتَاؤُكَ، کہو سبحان اللہ، فَإِنَّهُمْ أَتَاؤُكَ لِذَلِكَ، اگر وہ اے تیری گل من لین اللہ دی توحید والی عقیدہ درست ہو جائے نا، تو انہوں پتہ نیل علم تشریف فرماؤ ہے جڑا ان آئے نا حدیث بخاری دے اندر میرے نبی حضرت معاذ فرما رہے نے اے ان شرطیہ ہے، ان شرطیہ ہے، اور ان شرطیہ دے بارے عربی گرامر دا اصول کیا ہے؟ اذا مات الشرط مات الشروط، جدو شرط مر جاوے تے پھر جڑی مشروع چیز
چیز ہوندی ہے وہ بھی مر جاندی ہے یعنی اذا فات الشرط فات المشروط جدو شرطی مر جائے تے مشروع چیز بھی ختم ہو جاندی ہے نا ان شرطیہ میرے نبی نے فرمایا معاذ گل سن لے فإنہم أطاعوک لذالک اگر وہ تیرا اے مسئلہ من لین اللہ دی توحید والا تے پھر انہاں نو اگے دین دا سبق دینا ہے نماز دا باقی ارکان دا ایمان دا مسئلہ بیان کرنا ہے لیکن سب تو پہلے انہاں نو گل کرنی ہے تے عقیدہ توحید دی کرنی ہے سبحان اللہ سبحان اللہ سب سے پہلے توحید میرے بھائیو سب تو پہلے توحید اور ذرا میں گزارش عرض کرنا چاہنا میرے نبی سونے محمد پیار دی آواز دے ذرا زور نہ روچی کہ صلی اللہ علیہ وسلم دا فرمان اور میں دوسرا عرض کرنے لگا ہاں میرے بھائیو اور دوسری گزارش عرض کرنے لگا اگر عقیدہ توحید نہیں ہے پلے تے عبادات ضائع نے جہاد ضائع ہے نماز ضائع ہے اگر توحید نہیں ہے تے روزہ ضائع ہے اگر توحید نہیں ہے تے قربانیاں کر دیو بھاویں اٹھ ذبح کر دیو قسم ضائع نے لکھ لکھ روپے دے بکرے کر دیو ضائع ہے اگر توحید پلے نہیں ہے عقیدہ توحید پہلے عرض کرنا ہے آؤ ذرا سنو نا اور اگر جڑا بندہ مرن والا ہے نا فوت ہونے والا بندہ کر او بھی شرک تے مر جاوے توحید کولو خالی چلا جاوے نا او دے مگروں لکھاں دعاواں کرن والے دعاواں کردے رہ جانا او دے مگروں لکھاں ہاں جمرے پڑھن والے او دے پڑھدے رہ جانا او دے مگروں لکھاں ہی سالے ثواب کردے رہ جاؤ او دے جنازے لکھاں بندے پڑھدے رہ جانا او دے واسطے جو کچھ بھی مگروں کردے رہ جاؤ نا مینوں کعبہ دے رب دی قسم اگر توحید تو پلے خالی لے کے گئے تو کوئی شے بھی کم نہیں دے گی کوئی شے انہوں کم نہیں دے گی جو کچھ مگرو کر دے رہ جاؤ نا جن اللہ در اندر خرج کر توحید سب تو پہلے توحید ہے نا آؤ ذرا میں مسئلہ چھیڑ دیتا ہے نا حدیث پاک عرض کرنے لگا ہاں ایک کتھے موجود ہے مسند احمد دی صحیح حدیث ہے نا میرے نبی سونے محمد صلی اللہ علیہ وسلم دے کول حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حاضر ہو گئے نے اور آتے نے سونیا میرا والد فوت ہو گیا ہے اور مرن تو تھوڑی دیر پہلے میرے والد نے منو کہ اسی جدوں میں مر جاواں تے 100 غلام میرے نام دے مگرو میرے واسطے آزاد کر دیا جے تاکہ میں اگو سوکھا ہو جاواں جڑا میرا بھائی حشام نا انہیں اپنے حصے دے 50 غلام آزاد کر چھڑے نے اپنے باپ واسطے میں رہندا واں تے میں ادو تک آزاد نہیں کر سکدا چونکہ میں مسلمان جدو تک مور محمد نہ لگے صلی اللہ علیہ وسلم ادھا نام شریعت ہے ادھا نام دین ہے میرے بھائیوں دے بھائی نے آزاد کر چھڑے نے مگر حضرت عمر رضی اللہ نے کیوں نہیں آزاد کیتے اپروول لینا چاہتے کملی والے کولو آرڈر لینا چاہتے کملی والے دی کولو بس اے ہوئی مسلک ہے ساڑا اے ہوئی منج ہے ساڑا اے ہوئی پیغام ہے ساڑا اے ہوئی میسیج ہے ساڑا اے ہوئی دنیا نو کہنے اے ہو کچھ اسی چاہنے اسی آنے لوگو اپروول لینی پے گی ہر کم کرن تو پہلے کم نکا کرو یا کم وڈا کرو کم چھوٹا کرو یا کم وڈا کرو کم آج کرو یا زندگی اندر کدیں بھی کرو کم عبادات دا کرو یا کم عقیدے دا کرو جیڑے کم دیوتے کملی والے دی مور نہیں ہوئے گے منو کعبہ دے رب دی قسم اللہ قبول نہیں کرے گا قبول نہیں ہوئے گی جب تک ہوتے مورے محمدی علیہ السلام نہیں نہ لگی ہوئے گی نا اللہ تھوڑا جنہ تعارفات کر دینا میرے معزز سامین اے والا کون نے حضرت عمر رضی اللہ تعالیٰ انتنا دے مرن والا باپ کون ہے تو جو میرے لکرو غور میرے لپاسے فرماؤن اللہ تو آنا قبول فرما لے کچھ لے کر کے جاؤ میں تو کچھ دینا چاہتا وہاں گرمی دے اندر انہیں سفر کر کے آئے ہو نا تے فضول نہ چلا جائے نا اس وقت نو قیمتی بنا دے وہاں قیمتی انہوں آنا کی دے تو ہی دے حوالے نال حضرت عمر دے والد کون سن آس پڑھے سنے ہوئے گا عمر بن آس نا اے آس کونے جڑا مسلمان نہیں ہویا اور اے او آس جڑا بیت اللہ دے اندر کھڑا ہو کہ ابو جہل نو آندا سی ابو جہل ایویں پریشان ہے کملی والے دے بارے ابو جہل ایویں فکر کردا ہے کہ نبی چھا گیا ہے ایویں پریشان لگا پھردا ہے کہ بندے مسلمان ہوئے جاندے نے مشن چلدے نے اولاداں دے نال مشن چلدے نے وارثاں دے نال مشن چلدے نے پتراں دے نال تے تینوں پتہ ہے نا تیرا بھی پتر اکرمہ ہے تے میرا پتر بھی ہے تے کو میرا پوترا بھی ہے میرا پتر عمر ہے گو پوترا عبداللہ بھی ہے عبداللہ بڑا ذہین ہے تے میرا پتر عمر بڑا دلیر ہے نا اسیں اولاد والیاں اسیں پتراں والیاں اسیں وارثاں والیاں اے کملی والے دی پریشانی لین دی لوڑ نہیں ہے ایدی
کھیڈ دے دم تک جدو محمد مر جائے گا کہو صلی اللہ اللہ میں قربان جاواں اے بدبختاں دے جدو کملی والے فوت ہو جان گے دنہ دا مشن ختم ہو جائے گا اللہ نے اسمانہ تو اعلان فرما چھڑیا اے رب دا قرآن پہ پڑھ دا تے حق دا اعلان پہ کر دا فرمایا آتویناک الکوثر محبوبہ ایک گلاں کر دینے لیکن میں رب نو کچھ ہو رہی منظور ہے میں قیامت تک تیرے مشن دے پرچم بلند کر دیاں گا لیندے چڑھدے پر بڑھ ڈکھن تک نہ اور اللہ دیاں مرضیاں کچھ اس طرح ہے سننا رب نے فیصلہ کر چھڑیا کہ آس دے ابو جال دیاں اولادہ دے کل اللہ نے دین دا کم لینا سے ابو جال دا بیٹا اکرمہ بھی مسلمان ہو گیا رضی اللہ تعالیٰ عنہ اور آس دا بیٹا عمر بھی مسلمان ہو گیا صرف مسلمان ہی نہیں ہویا بلکہ تلوار ہاتھ اندر پکڑ کے تے جہاد پہ کر دے تے مصر نو فتح کر لیا گیا اور فاتح مصر بھی عمر بن گیا اور گورنر مصر بھی عمر بن گیا رضی اللہ تعالیٰ عنہ اور جڑا عبداللہ نگے آس دا پوترا تے حضرت عمر دا بیٹا اے جان دیو کون عبداللہ وے اے اوہی عبداللہ نجڑا کملی والے دی خدمت حدیث کیتا کردہ سے خدمت دین کیتا کردہ سے کلم لے لینی کملی والے دے سامنے بے جانا جو میرے نبی بول دے جاندے سنے لکھی جاندہ سے لوگ آندے نے ہر گالی لکھی جانے کدی سونے مسکرا کے بول دینے کدی خفا ہو کے بول دینے کدی خوشی اندر بول دینے کدی خمی اندر بول دینے چلو انج کر لیا کر لکھن تو پہلے پوچھ لیا کرنا انہاں نے کاغذ قلم دوات رکھ چھڑیے نا میرے نبی نے پوچھے عبداللہ ہن میریاں حدیثاں کیوں نہیں لکھدا آندے سونے انج مینوں لوگ آندے نے میرے نبی نے فرمایا تو بھی سن لے تے اے بھی سن لین تے ساری دنیا گل یاد کر لوے انج میرے نبی نے اپنی شہادت والی انگلی دنال اپنی زبان نبوت والے اشارہ کر کے فرمایا والذی نفسی بیدہ محمد اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم میرے نبی نے فرمایا عبداللہ اس ذات دی قسم جدے ہاتھ دے اندر میری جان نما یخرج منہ اے جڑے میری زبان دے چو جو نکلے لکھدا گیا کر میں جڑے ویلے بولاں لکھ لیا کر دنے بولاں راتی بولاں فجر ظہر عصر مغرب عشاء تے بولاں اندھیرے اندر بولاں اجالے اندر بولاں راتی بولاں دنے بولاں خوشی اندر بولاں غمی اندر بولاں میں مسکرا کے بولاں میں خفا ہو کے بولاں میں جہاد تے بولاں نماز تے بولاں میں ممبر مسلح تے بولا میں گلی بازار اندر بولا میں بیٹھا بولا میں کھڑا بولا میں گھوڑے تے سوار ہویا بولا میں جویں جدوں جتھے بولا میری ہر گل لکھ لیا کر انج میرے نبی نے اپنی پاک زبان والے پاسے اشارہ کر کے فرمایا ما یخرج منہ الا الحق فرمایا منو قسم ہے عبداللہ اے تیرے نبی دی زبان چو جو بھی نکل دے جدو بھی نکل دے حق کی نکل دے سچی نکل دے حق دے علاوہ تیرے نبی دی زبان چو کچھ نہیں ہو نکل دا اتے پھر میں توحید دی گل کیوں نہ سمجھاندہ جاواں سن سے حیدر فقیر نقطال کرنا چاہتا ہے نا اللہ میرے نبی نے حدیث اندر کی فرمایا والذی نفسی بیدہ سبحان اللہ کہ اونچی آواز نال سجے کھبے والے سارے پھر ایک دفعہ ہاتھ چک کے کہہ دو سبحان اللہ گل انی پیاری توحید والی آ گئی ہے نا میرے نبی نے کی فرمایا ہے والذی نفسی بیدہ میرا دل کر دے مینوں خطبے دے جمعے دا احساس نہ ہوئے تے میں یہ ہوئی بولدا جاواں والذی نفسی بیدہ عبداللہ مینوں اس ذات دی قسم جد ذات دے ہاتھ اندر میں محمد دی جند ہے جس ذات دے ہاتھ اندر میں محمد دی جان ہے جس ذات دے ہاتھ اندر میں محمد دی جند تے جاننا او لوگو کونے کائنات اندر جدی مٹھی دے اندر کسے دی جان ہوے اے کملی والے حسین دا نانا ہے زہرا دا بابا ہے کل نبیاں دا امام ہے کائنات دا سردار ہے مدینے دا تاجدار ہے لیکن کی فرما رہے نے والذی نفسی بیدہ لوگو مینوں اس ذات دی قسم ہے جدے ہاتھ اندر میں محمد دی جند تے جان ہے پتہ لگدا ہے لوگو میرے نبی دی اپنی جان
جان بھی اپنے ہاتھ کے اندر نہیں ہے, اپنی جند بھی اپنے ہاتھ کے اندر نہیں ہے. میرے نبی فرما رہے ہیں والذی نفسی بیدہ, عبداللہ اس ذات دی قسم ہے جدے ہاتھ کے اندر میں محمد دی جان ہے. نہیں سمجھے میں قرآن پاک پڑھ دیندہ وہاں کتنے لکھے اے رب دا قرآن پہ پڑھ داں تے حق دا اعلان پہ کردہ. فرمایا کل املک لنفسی, کہو سبحان اللہ. اللہ حدیث پاک قرآن پاک رب دا قرآن یا نبی دا فرمان مسئلہ توحید والا مزین کران کتاب و سنت دلائل نال. فرمایا لا ملک لنفسی, لوگوں میں اپنی جان دا مالک بھی نہیں ہاں, میری جان بھی میرے رب دے ہاتھ دے اندر ہے نا. آؤ ذرا سنو میں عرض کرنا چاہنا اوتھے میرے نبی نے کی فرمایا گلنا لمبیاں نہ ہو جان. میرے نبی فرماتے نے عامر اگر اپنے باپ آس دے بارے پوچھنا چاہنے کہ میں 50 غلام اپنے حصے دے آزاد کراں کہ نہ کراں, اگر آزاد کراں میرے والد نو فائدہ دین گے کہ نہیں دین گے, کام دین گے کہ نہیں دین گے, آخر میں پیسہ لانا ہے, آخر میں تردد کرنا ہے, آخر میں سخاوت کرنی ہے, آخر میں انہا پیسہ لانا ہے, انہا مال لگانا ہے نا. اور جان دے جنہ ہے جڑا آنس دے عمر سننا بڑے متوول گھرانے دے بندے سانا, مکے دے اندر بڑے مالدار گھرانے دے اندر انہا دا شمار ہوندہ سینا. میرے نبی نے حسرت بڑے جملے ارشاد فرمائے نے, میرے نبی نے بڑے حسرت نال ارشاد فرمایا, فرمایا لو کان ابو کا اقرب التوحید. ہائے ہائے میرے نبی نے فرمایا عمر کاش تیرا باپ توحید دا اقرار کر کے فوت ہوندا. لو کانا بو کا اقرب التوحید, کاش تیرا باپ توحید دی اقرار کر کے فوت ہوندا. پھر تو دی طرف حج کردا انہوں فائدہ ہوندا, تو دی طرف عمرہ کردا انہوں فائدہ ہوندا, تو دی طرف ایصال ثواب کردا انہوں فائدہ ہوندا, تو دی طرف روزے رکھدا انہوں فائدہ ہوندا, تو دی طرف غلام آزاد کردا انہوں فائدہ ہوندا, تو دی طرف صدقے دے جانور ذبح کردا تیرے باپ نو فائدہ ہوندا. کتھے لکھے حدیث پاک دے الفاظ پڑھا بلغہ ذالک وفی روایت نفعہ ذالک. میرے نبی نے فرمایا انہوں نفع بھی ہوندا تنوں پہنچ بھی جاندا, لیکن کاش افسوس کہ تیرا باپ توحید تے فوت ہویا ہوندا, لیکن ہن توحید تے تیرا باپ نہیں فوت ہویا. توحید کولو دامن تے پلے خالی نے, جو کچھ بھی خرچ کردا رہے گا تیرے والے نو کوئی فائدہ نہیں ہوئے گا. اللہ اکبر اللہ. توحید توحید توحید, اس لیے تو میں نے بات شروع کر دی. توحید تو یہ ہے کہ خدا حشر میں کہہ دے یہ بندہ دو عالم سے خفا میرے لیے تھا. ذرا درود پڑھ ٹھنڈ پا گرمی دے موسم دے اندر اونچی آواز نال مٹھڑے سونے پیارے محمد, گوڑے چھوڑے چھڑ کے پیار نال سونے محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان گرامی میں تیرے سامنے یاد کر دیندہ وہاں. اور ذرا دوسری حدیث پاک اگلی سنانا چاہتا وہاں. مسند احمد اندر حدیث پاک موجود ہے نا, موقع دی دلیل یاد کر دے تاکہ ہر بندے نو سمجھ اندر آ جاوے نا. میرے نبی قربانیاں کر دے سن, اور جان دے 2 جانور میرے نبی کر دے سن, 2 مینڈے کر دے سن, 2 جانور کیتا کر دے سن. پوچھا گیا کملی والیاں 2 جانور کیوں ذبح کر دے ہو؟ میرے نبی نے فرمانا اے ایک میری طرف ہے تے دوجا میری امت والو ہے. جڑے ارادے کر کے بیٹھے نے قربانیاں دے اللہ قبول فرما لوے, جنہ دے وسائل نہیں نے حالات بہتر نہیں, اللہ تعالیٰ روزی رزق اندر برکت فرما دے وے, اللہ قربانیاں دے جذبے نو پائے تکمیل تک پہنچا دے وے, اللہ قبول فرمائے توفیق دے طاقت دے ہمت دے نا. قربانیاں میرے نبی دوجا جانور جدوں کر دے سن, میں اپنے مضمون تے لینا چاہتا وہاں. ایک جانور اللہ دی طرف اللہ دی رضا واسطے اپنے ولو تے اپنے اہل بیت ولو کرنا, اپنی آل ولو کرنا, تے دوجا جانور میرے نبی جدوں دوجا جانور ذبح کر دینا اپنی امت والے پاس ہوتے. مسند احمد دے الفاظ نو سنانا چاہتا ہوں. میرے نبی کہندے ذبح کرن تو پہلے کی پڑھیا کردے سن, اللہم ھذا ان امتی امتی. سبحان اللہ. یا اللہ اے جڑا میں جانور ذبح کرن لگا, اس جانور دے ثواب اندر میں محمد دا حصہ کوئی نہیں ہے. اس جانور دی قربانی دے ثواب اندر میرے اہل بیت, میری آل, میری دھیاں, میرے نواسے علی حسن حسین کوئی شامل نہیں ہے. شاف سا میرے اہل بیت والے, یا اللہ میں اپنی کر چھڑیے تے اے جڑا جانور میں ذبح کرن لگا تے چھری پھیرن لگا وا, اللہم ھذا ان امتی امتی.
उम्मती उम्मती अगे की फरमाया जमीया मेरी सारी उम्मत की तरफों या अल्लाह ऐ मैं कुर्बानी करन लगा वा ते केड़ी उम्मत जरा अगले अल्फाज मैं अर्ज करदा वा ना शायद तू पढ़े सुने ना होने इत्तफाक ना होया होए लेकिन अक्सर बयान करने वाले इत्थे महदूद रख देंदे ने मैं हदीस दी अगली सतर पढ़ना लगा वा मुस्नद अहमद अंदर मेरे नबी जदों उम्मत दा जानवर ज़िबा करदे ते की फरमाया करदे सन या अल्लाह जेड़ा मैं ज़िबा करन लगा जानवर उम्मत दी तरफों ए उस उम्मत दी तरफों मैं नबी कुर्बानी देन लगा वा ले मन शाहिद लका बित्तौहीद आए या अल्लाह ए ओ मेरे उम्मतियां वल्लों कुर्बान ले मन शाहिद लका बित्तौहीद जेड़े गवाही देंदे ने तेरी तौहीद नु मनदे ने जेड़े मुआहिद ने मेरी उम्मत दे उन्हां वल्लों मैं कर रहा मुशरिकां वल्लों कीती नबी ने मुशरिक उम्मतियां वल्लों कुर्बानी नहीं जे कहते अल्लाह बुखारी दी हदीस भी मेरे सामने आ गई है मेरे नबी दे प्यारे सहाबी सैयदना उमर रज़ी अल्लाह तआला अन्हु जदों हजरे अस्वद दा बोसा देन लगे ना ते जज्बात अंदर आके की ऐलान करन लगे फरमांदे इन्नी आलमु अन्नका हजरुन ला तनफा वला तज़ुर्रा ए हजरे अस्वद मैं जानदा वां तू नफे नुकसान दा मालिक नहीं है मैं तेरा कदी भी बोसा ना देंदा मैं इसलिए बोसा दे रहा कि तेनों मेरे सोने मोहम्मद चुम गए ने सल्लल्लाहु अलैहि वसल्लम और इसे हजरे अस्वद दे बारे मेरे प्यारे नबी अलैहिस्सलातु वस्सलाम दी मुस्नद अहमद दी सही हदीस है सही सनद है सही हदीस है मुस्नद अहमद हवाला नोट कीजिए फकीर अर्ज करना चाहता है मेरे नबी ने फरमाया जिन्हां ने हजरे अस्वद दा बोसा लिया होएगा कल क़यामत वाला दिन होएगा ए होई हजरे अस्वद जड़ा है ना ए बहुत बड़े जुस्से दे नाल आ जाएगा बहुत बड़े वजूद दे नाल आ जाएगा ते बड़े बड़े जिस्म दी शक्ल अंदर आ जाएगा सोने अल्लाह दे सच्चिया नबिया किन्ना दा जुस्सा होएगा मेरे नबी फरमाते ने ओद पहाड़ बराबर होएगा ओद पहाड़ जिन्ना जुस्सा अल्लाह हजरे अस्वद नूं अता फरमा देगा जान दो ना मेरे मुअज़्ज़िज़ सामीन ओद पहाड़ दी लंबाई कितनी है चौड़ाई कितनी है ऊंचाई कितनी है फिर गहराई कितनी है वजन कितना है हुजम कितना है तूल कितना है अर्द कितना है ना इन्ना हजरे अस्वद नूं अल्लाह जिस्म अता फरमा देगा जदों इन्ना वड्डा जिस्म मिल जाएगा ना इन्ना जुस्सा मिल जाएगा ते कला जुस्सा ही नहीं मिलेगा मुस्नद अहमद फरमाया वालाहु ऐनाने युबसिरु बिहा अल्लाह दो अखां ता फरमाएगा जिदे नाल बंदे नूं वेखेगा बंदे तरह दो अखां होणगियां वालाहु लिसानोना यंते को बेहे अल्लाह एक जबान देगा हजरे अस्वद नूं ओदे नाल गल्लां करेगा कलाम करेगा अख नाल पहचानेगा ते जबान नाल कलाम करेगा और अपने बोसा देने वाले दी शफात करेगा लेकिन बोसे ते बड़े बड़े बंदे हजरे अस्वद नूं दे रहे ने जिदे कोल पैसे आंदे ने वीजा लवा के टिकट लैके और चल जांदे मक्के दे अंदर कई एहो जे बंदे कराची दे मेहमान मौजूद ने जेड़े हर जुम्मे जाके हरम दे अंदर मक्के अंदर जाके पढ़ते ने जेड़े जनाब हर 10वें दिन महीने दे अंदर 2-2 4-4 बार चले जाते ने या अल्लाह दुनिया बड़ी हजरे अस्वद दे बोसे देने वाली है मक्के मदीने जान वाली है लेकिन मेरे नबी ने वंड पा छड़ी है फरमाया लोगो ए जेड़ा हजरे अस्वद है ना ए उदी शफात करेगा ओनू पहचानेगा जेड़ा ईमान वाला होएगा तौहीद वाला होएगा ईमान वाला होएगा तौहीद वाला होएगा मेरा दिल करता है मैं हदीस पाक दे अल्फाज पढ़ देवां फरमाया यशहदु लिमन इस्तलमा हो बिल हक व फी रवायतिन बितौहीद मेरे पाक नबी फरमाते ने लोगों हजरे अस्वद ओनू पहचान जाएगा जेड़ा तौहीद वाला होएगा हजरे अस्वद ओदे नाल दे बारे बोल के अल्लाह नू शफात करेगा जिन्हें तौहीद दी हालत नाल ओदा बोसा लिया होएगा तौहीद की हालत नाल शरत तौहीद है अल्लाह बुनियाद तौहीद है पहला नुक्ता तौहीद है अगर तौहीद होएगी तो बोसा लेगा फिर हजरे अस्वद पहचान भी जाएगा तौहीद वाले नो और शफात भी करेगा एक जगह मैं हदीस पाक पढ़ दी अल्लाह अकबर तुहानू पता है एतराज करने वाले बंदे वो एतराज करते ही रह जाते हैं अल्लाह अल्लाह एतराज करते रह जाते हैं तो ये अंदर कोई हर्ज कबात वाली बात नहीं है एतराज करने वाले बंदे बोलो खुदा ते भी एतराज करनो बाज आंदे बोलो ते सही नहीं बाज आंदे अल्लाह दुनिया नहीं छड़दी दुनिया राजी हुंदी एतराज करने वाले बाज आंदे
اعتراض کرنے والے کرنا ہی کرنا ہے بھائی. اللہ اللہ اعتراض کر دیتا. آخیا جڑا توڑا مولوی مسئلہ بیان کر گیا کہ قیامت والے دن حجر اسود نو اکھ ملے گی, زبان ملے گی, دو اکھاں نال پہچان جائے گا, زبان نال بول کے شفاعت کرے گا. ولے گل منن چاہندی ہے, کہو استغفر اللہ. محشر دا جو میدان ہوئے گا ساریاں امتاں ہونیاں نے, کملی والے دی امت اتنی کثیر ہوئے گی, تے حجر اسود نو کیویں پتہ لگے گا؟ تو جو ہے بھائی جان کیویں پتہ لگے گا حجر اسود نو؟ بھائی اس بندے دے دل چ شرک ہے تے اے دے اندر ایمان اور توحید ہے. اے حجر اسود نو کیویں پتہ لگے گا؟ یا اننے اربا خربا بندے ہون گے, حجر اسود نو کیویں پتہ لگے گا کہ انے بندیاں دے وچوں اے لکھاں بندے نے جنہیں میرا بوس لے سی ہوئے فلانا فلانا فلانا. حجر اسود نو پتہ لگے گا تے لگے گا کیویں؟ اللہ اکبر. اور میں نے کہا جی اعتراض ہو گئے تواڈے مسئلے تے. میں کہ میرے مسئلے تے یا ساڈے تواڈے تے اعتراض نہیں ہویا, بلکہ اعتراض کرنے والے نے اعتراض کیتا ہے میرے سونے محمد دی حدیث پاک تے صلی اللہ علیہ وسلم حدیث پاک اعتراض کیتا ہے. تے ادھر اعتراض کا اگر کوئی کرے تے میں پھر ہونے صفائی کرتا جاندا ہاں, حدیث پڑھ دیندا ہاں. حوالہ نوٹ کیجئے نا, پہلے حوالہ بعد اندر حدیث پاک صحیح مسلم شریف اندر موجود ہے. میرے نبی نے اپنے صحابہ نو فرمایا انی لعلم حاجرانا, میرے صحابیوں میں اس پتھر نو چنگی طرح جاندا ہاں. کان یسلم علی قبل ان اباسا, میں اس پتھر نو چنگی طرح جاندا ہاں. مکے چوں باہر جڑا راستہ جاندا ہے نا, اس راستے تے جڑی جھاڑی آندی ہے نا, وہ جھاڑی تو تھوڑا جنا اگے جا کے ایک وڈی چٹان والا پتھر پیا ہویا ہے نا, میں چنگی طرح اج وی نو پہچاندا ہاں. صحابہ نے سنیا او پتھر کیویں پہچان دے جے, کیڑی گل دی وجہ تو؟ فرمایا قبل ان اباسا, اج مینوں رب نے نبوتاں نہیں دتیاں سن, اج رب نے مینوں نبوت دا اعلان نہیں سی کروایا, اج میرے سر دے اوتے خاتم النبیین دا تاج نہیں سی رکھیا گیا. میرے صحابیوں میں جدوں اس راہ تو لنگدا ساں, کان یسلم علی, او پتھر تواڈے نبی تے سلام پڑھدا سی. سانچے برہا کے آکھے ہاں جی اے تے مندیانا. میں آکھے جے پتھر کملی والے تے سلام پڑھدا سی تے پھر حجر اسود قیامت والے دن ایمان تے توحید والے نو پہچان بھی لے گا, تے انہاں دی گواہی بھی دے گا. کہو انشاءاللہ. اللہ اٹھاؤ بخاری شریف پڑھو نا. اللہ کیا کملی والے نے نہیں ارشاد فرمایا جدو قیامت دا دن قیامت قریب آئے گی نا, اللہ تے قیامت تو پہلے جڑے ویلے حضرت عیسیٰ نے آ جانے, امام مہدی نے آ جانے نا, تے یہودیاں تے زوال واقع ہو جائے گا. جڑے یہودی نے انہاں نو قتل کیتا جائے گا, اسلام دی حکومت آ جائے گی, مسلمان چھا جان گے نا. یہ اپنی جان بچا کے جڑے ویلے نکلن گے, نسن گے, بھجن گے نا. حدیث بخاری اندر موجود ہے, پتھر بولے گا, حجر بولے گا, شجر بولے گا, درخت بولن گے, پتھر بولن گے. پتہ ہی بول کے کی کہن گے میرے نبی آپ دس گئے نے. مسلمان نو آواز مار کے پتھر آکھے گا ارے مسلمان کدھر جا رہے ہیں, اے میں پتھر دے پیچھے یہودی لکے بیٹھے, آئی نو قتل کر دے. اللہ صلاحیت دینے والا ہے. اللہ اگر ادھر پتھر پہچان کے بول جائے گا کہ یہ جانے والا مسلمان نہیں ہے, یہودی ہے, اگر پتھر مسلمان کو آواز دے کے دنیا میں ہی بول کے بتائے گا کہ میرے پیچھے چھپ کے بیٹھنے والا مسلمان نہیں, یہودی ہے, اس کا عقیدہ کافروں والا ہے. اور اللہ کے نبی کو پہچان کے اگر وہ مکے کا پتھر سلام کہہ سکتا ہے اور نبی پاک پہچان سکتے ہیں آج بھی اس کو, پھر ماننا پڑے گا حجر اسود بھی توحید دی حالت نال اپنا بوسہ دین والے نو پہچان بھی جائے گا, شفاعت بھی کرے گا, اللہ معاف بھی فرمائے گا. کہو انشاءاللہ. آؤ ذرا سنو, پھر میں بات اگے لے جانا چاہنا. میرے موزے سامعین سن دے جاؤ نا توجہ دے نال, محبت اور پیار دے نال. اللہ گلاں سنو پیار دے نال, اللہ دے توحید دیاں گلاں سن دے جاؤ نا, توحید دیاں باتاں سن دے جاؤ نا. اللہ توحید بڑی پیاری چیز ہے نا, توحید ایسی پیاری چیز ہے نا کہ بندہ اگر توحید نو من لوے نا میرے بھائیو تے اللہ شرا سارے گناہ معاف کر دیندا ہے, اللہ تعالی رحمت کر دیندا ہے, جنت دے دیندا ہے. لیکن اج ساڈے تے ساڈا رب ناراض کیوں ہو گیا ہے, اودی وجہ میں عرض کر دینا, تھوڑا جا ذوق بیدار کر دیواں. بے وفائیاں کر کے بندیا تو رب نو رسا چھڈیا. اچھی کو سبحان اللہ.
बेवफाइयां करके तू बंदिया रब नू रुसा छड़िया बेवफाइयां करके बंदिया तू रब नू रुसा छड़िया हर वेले जिस दा खावें तू उसनू भुला छड़िया हर वेले जिस दा खावें तू उसनू भुला छड़िया दुनिया ते अज ओ दिसदे नाई कौन विच सजदे पे पे जिन्हां ने रब नू मना छड़िया बेवफाइयां करके तू बंदिया रब नू रुसा छड़िया आओ जरा सुनो मोहब्बत नाल अर्ज करना चाहना मेरे भाइयों तौहीद बड़ी प्यारी चीज है तौहीद बड़ी प्यारी चीज है अल्लाह दा कुरान पढ़ते जाइए ना ये हुई हजरत इब्राहीम अलैहिस्सलाम ने ना अल्लाह ए दावत देंदे ने अपने वालिद नू देंदे ने अपनी वालदा नू देंदे ने कौम कबीले ते इलाके बरादरी नू देंदे ने लेकिन तौहीद दी खातिर बड़े इम्तिहान दिते गए ने तौहीद दी खातिर बड़ी आजमाइशां दे अंदर पए ने तौहीद दी खातिर बड़े इम्तिहानां चों लंघना पे ना लेकिन अल्लाह दा कुरान की बयान करदा है ए रब दा कुरान पे पढ़दा ते हक दा ऐलान पे करदा फरमाया वाइद अल्लाह फरमाते ने जदों मैं इब्राहीम नू आजमाया ना फातम्माहुन्ना ओ हर इम्तिहान दे अंदर कामयाब हुंदा गया पास हुंदा गया अगे निकलदा गया नंबर लैंदा गया कामयाब ते कामरान हुंदा गया जिहड़े वेले कामयाब ते कामरान मेरे इब्राहीम हो गया ना रब ने ऐलान फरमा छड़िया फरमाया इन्नी जाइलो का लिल्लासे इब्राहीम पास हो गए हर इम्तिहान के अंदर कामयाब हो गए हुण मैं रब दा ऐलान सुन लेना मैं अल्लाह तेरे नाल वादा पे करदा वां अज दे बाद जमीन दे उत्ते आसमान दे थल्ले मैं जिन्ने पैगंबर भी अपने दीन दे भेजांगा मैं जिन्ने रसूल भी भेजांगा मैं जिन्ने नबी भी भेजांगा इन्नी जाइलो का लिन्नासी इमामा इब्राहीम अज दे बाद जिन्ने नबी मैं दुनिया ते भेजांगा मैनू अपनी जात दी कसम है मैं तेरी पुश्त विचों भेजांगा एजाज कम है वाला इब्राहीम जद्दुल अंबिया बोलो बोलो जद्दुल अंबिया का मानी ये है कि हजरत इब्राहीम के बाद जितने पैगंबरान इस्लाम अल्लाह ने दुनिया में भेजे सारे दे सारे हजरत इब्राहीम दी पुश्त और नस्ल विच आए सुभान अल्लाह बहुत बड़ा एजाज है अल्लाह ई सादत बजोर बाजो नेस्त तान बख्शत खुदाए बख्शंदा अल्लाह ए सादत कुव्वत बाजू नाल नसीब नहीं हुंदी बल्कि रब दी अता है ज़ालिका फज़लुल्लाह यूतीही मन यशा मेरा अल्लाह जिदे ते चाहे अपना फजल फरमा दे सुभान अल्लाह जद्दुल अंबिया और तोनू गल याद होएगी बिल्कुल चंगी तरह याद होएगी अल्लाह के हजरत यूसुफ अलैहिस्सलाम जेड़े वेले जेल दे अंदर गए सन ते जेल दे साथियों ने पूछा सी हजरत यूसुफ अलैहिस्सलाम कोल के कह दिया तू कौन है ते किदा बेटा वे ते केड़े इलाके नाल तेरा तल्ला के ना जिवें कैदी जांदे ने जेलां दे अंदर जांदे ने एक दूजियां दे नाल तारफ हो जांदे ने यारियां लग जांदियां ने संगतां ते मेल मुलाकातां ते अते पते लैंदे देंदे रह जांदे ने ना एवें हजरत यूसुफ नबी जदों जेल अंदर गए ना उत्थे भी इहो ही गल कीती मेरे सोहणे यूसुफ ने ते जदों बंद कमरे दे अजीज़े मिस्र दी बीवी लैके गई ना जिन्हों जुलैखा किया जाता है ना उत्थे भी हजरत यूसुफ ने यो ही हवाला दिता सी ना पता ही केड़ा हवाला दिता सी जुलैखा दे कोलों पल्ला छड़ा के अगे अगे दौड़ भाज के यूसुफ नबी की तारफ करवा रहे सन ओए जद पैगंबर आप पैगंबर बाप पैगंबर मेरा हक मेरे विच ठीक जुलैखा और नहीं इरादा तेरा हजरत यूसुफ अलैहिस्सलाम ने उथे भी अपनी जद का हवाला दिता सी कि मेरा वालिद याकूब है और उदा वालिद मेरा जड़ा पड़दादा है ना इसहाक नबी ने और उन्हां दा बाबा अल्लाह दा सुना इब्राहीम नबी है सुभान अल्लाह इब्राहीम जद्दुल अंबिया ने ना और मैं अर्ज करना चाहना हजरत इब्राहीम अल्लाह तंग आ गए ने कि कौम नूं मैं समझाया जन सूरज तारियां दी मिसालां नाल लेकिन नहीं मन्ने अल्लाह इन्हां नूं मैं बड़ा समझाया मां बाप बिरादरी बादशाह नमरूद नूं नहीं
نہیں مننے ہن میں انہاں دا بندوبست کر لیندا وا جڑ ویلے قوم میلے تے جان لگی ہے نا تے حضرت ابراہیم کو ہاڑا لے کے بت خانے دے اندر داخل ہو جاندے نے مار مار کے سارا نو ٹوٹے ٹوٹے کر دیندے نے جڑا وڈا سی نا اونوں بچا دیندے نے تے اودے موڈے نال کو ہاڑا لگا دیندے نے اور دروازہ بند کر کے حضرت ابراہیم چلے جاندے نے سبحان اللہ جڑے ویلے قوم میلے تو واپس آئیے نا کتھوں واپس آئیے بولی بولی قوم کتھوں واپس آئیے جنہ دی توجہ ہے وہ بولو جڑے اتنے نہیں بیٹھے نہ بولو قوم کتھوں واپس آئی اچھی بولو ایک بار پھر کتھوں واپس آئی کیڑی قوم تو ٹھیک آکھے آندے مسلمان قوم شاباش تیرے ماشاءاللہ ٹھیک ہے ہوئی اللہ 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 پنی کتھے بیٹھے اللہ کافر قوم بولو بولو کیڑی قوم کافر قوم جدو واپس آئی نا میلے تو پتہ لگا میرے بھائیو ناراض نہیں ہونا گل آئیے تے میں کرنی ہے نا میلیاں تے جانا کی دا کم میں ہون نہیں بول دے کیڑیاں قوماں دا کم میں میلوں پہ جانا نوجوانوں بولو میرے ساتھ اللہ اس گھر کو آگ لگ گئی اس گھر کے چراغ سے تائیں اقبال نے کیا سی نا اللہ وضع میں تم ہو نصارا تو تمدن میں ہنود یہ مسلمان ہیں جنہیں دیکھ کے شرمائے یہود اور عجب رنگ بھرے علامہ اقبال مرحوم رحم اللہ نے اور فرماتے ہیں یوں تو سید بھی ہو مرزا بھی ہو افغان بھی ہو تم سبھی کچھ ہو مگر بتاؤ کہ مسلمان بھی ہو ہاتھ بن کے فقیر اگلی گل بھی سنا دے وے ناکامی مسلمانوں میں غیرت نہ رہی پاس مذہب نہ رہا اور دین سے الفت نہ رہی کافر قومیں میرے بھائیوں جاتی ہیں میلوں ٹھیلوں پہ تم مسلمانوں کی اولادیں ہو تم مسلمان ہو تمہاری مائیں مسلمان باپ مسلمان دادے پردادے مسلمان تم مسلم قوم کملی والے کا کلمہ پڑھنے والے ہو بولو میلوں پہ جانا اے واپس آئے اللہ تسی واپس آ جاؤ جڑے ویلے واپس آنے تھے نمرود کہنے لگا پہلے میں جاواں گا تاکہ نہ تو میں شکریہ ادا کراں گا اللہ جڑے ویلے دروازہ کھولیاں تے ہائے ہائے کردہ ماتم کر دویا سینہ کو بے کر دویا باہر نکلیا ہائے مارے گئے ہائے قہر غضب کی ہو گیا ساڑھے خداواں دے نالے برا سلوک کون کر گیا ہے سمجھن دی گل ہے نہ توحید نہ ہوئے تے شرک ہوئے تے عقل کم نہیں کردا اللہ خدا انہاں نو مندے نے جڑے اپنے آپ نو بچا سکدے اپنے آپ ہی نہ بچا سکے اللہ جدو سارے دا کٹ ہو گیا نا تے آندے دسو مینوں کون ساڈے خداواں دی توہین کر کے بتاں نوں کون مار گیا کہنا انہاں دے وچ ایک بندہ بولا آندے سمعنا فتحی یذکرہم اللہ تیرے قرآن تو قربان چاہیے آندے میں کل سن رہا سا ایک گبرو جوان بندہ سی ہوئے جنجنیاں گلاں کر رہا سی آندا سی تسی میلے تے جاؤ میں مگر انہاں دا بندوبست کر لواں گا آندے جلدی مینوں دا نام دسنا میں اودے نال نبڑ لیندا واں او بول کے یقال لہو ابراہیم نہ جیڑا اے ہوئی اندیاں گلنا کر دے نا آندے جلدی نال پکڑ کے لیا ابراہیم نو گرفتار کر کے لیاندہ جا رہا ہے ہائے ہائے ابراہیم نو گرفتار کر کے لیاندہ جا رہا ہے میں آنا لوگو جڑ ویلے موحد بند اللہ دی توحید واسطے گرفتار ہو کے جکڑ کے آ رہا ہوندہ ہے مینوں کعبے دے رب دی قسم لوگو حجلے عروسی دی خلوت گاہ دندر عروسی جوڑا پہن کے زیوران دندر لگدی ہوئی دلن بھی انی شور نو سونی تے چنگی نہیں لگ دی جنہ موحد بندہ اللہ نو چنگا لگ رہا ہوندہ ہے اللہ نو
पसंद आ रहा होंदा है। सुभान अल्लाह। आंदने अग बाली गई ते सड़ दे अग दे अंदर। जिहड़े वेले अग दे अंदर सट्टन लगे ने ना, अल्लाह इब्राहिम मुस्कुरा रहे ने। नमरूद आंदे ने मौत सामने बड़े बड़े डर जाते ने ते तू हसदा पिया वे। हजरत इब्राहिम पता की आंदे सन, अंथण तुसीं अग बाल सकदे हो, दे अंदर मैनू सुट सकदे हो, लेकिन मैनू मार नहीं सकदे। मेरी जिंदगी तुसीं खत्म नहीं कर सकदे। मौत तो हयात तुसीं काबे से कादर नहीं जेना। मौत तो हयात दा मालिक कौन है? अल्लाह अल्लाह अला कुल्ली शैइन कदीर। ओ अला कुल्ले शैन कदीर है। अल्लाह मौत जिंदगी उहदे हथ अंदर है, तुहाडे हथ अंदर नहीं है ना। ते एक तोता कोल बैठे हुए सी, ये गल मैं जरूर तुहानू सुना दूं ना इस मौके ते। एक चिड़ी चुंझ चुंझ ते बूंद बूंद पानी दी लिया के गिरा रही सी ना। अल्लाह के अग ठंडी हो जावे बुझ जावे ना। अल्लाह ते एक किरला भी उत्थे बैठे हुए सी, वो फूंका मार रहा सी ना। अल्लाह वो दुश्मनी कर रहे सी। अल्लाह तीन किरदार ने। बोली बोली ऊंची बोली, किन्ने किरदार ने? सारे बोलो, किन्ने किरदार ने? अल्लाह। उथे इब्राहिम नो जदों आतिश नमरूद दे अंदर सुटा जा रहा सी, उथे भी तीन किरदार सन। थोड़ा जा होर हेठां आ जा, आ करबला दे अंदर मेरे नाल चल, उथे भी तीन किरदार ने। अल्लाह एक शिमरियां दा किरदार है, एक मोमना दा किरदार है, ते तीजा मुनाफिकीन कूफियां दा किरदार है। उथे भी तीन किरदार ने ना। अज भी दुनिया दे अंदर तीन ही किरदार ने। एक किरदार मोमना ते मुखलस मुसलमाना ते मुखलसां वाला, और दूजा मुनाफिकां वाला, अल्लाह ते तीजा काफरां वाला है ना। तीन किरदार सामने आ गए ने। वो चिड़ी पानी गिला रही है, अपनी मोहब्बत इज़हार कर रही है। अल्लाह ते किरला फूंका मार के दुश्मनी काफरा वांगू कर रहा है। जरा तोता इन्हों मुनाफकत कर रहा है ना। शेख सईदुल फत ने अजब मंजर कशी की है। फरमाते ने चिड़ी हंस के तोते नू कहन लगी, चिड़ी हंस के तोता, तोता हंस के चिड़ी नू कहन लगा, तोता हंस के चिड़ी नू कहन लगा, चिड़िए तू एक ही खेखण विखा रही है, मैं वेख रहा आमदी जामदी नो, कदी आ रही है कदी जा रही है, बल्दी चिखा ते बेकरार होके वांग वाशना फेरियां पा रही है। एक ही तू अपने आप च बनी फिर दी है, एक ही तू मजाक उड़ा रही है, बल्दियां लाटां बुझाएंगी दस किस तरह? ए बूंद बूंद पानी दा जो तू गिरा रही है, पागले हो के जात दी कोठ गिरली जफे नाल शतीरां दे पा रही है। चिड़ी बोली सुन कल देनिया, मैं कोई बल्दी चिखा बुझा रही हां, ओदा कम में नार गुलजार करना, मैं ते यार दी यारी निभा रही हां, मैं ते यार दी यारी निभा रही हां। मिलके बोलो बचान वाला कौन है? ऊंची बोलो ना, हाथ सजा चुक के मारन वाला कौन है? अल्लाह। इत्थे जनाब अल्लाह एक और बुजुर्ग की गल आ गई है, मैं सुना देता वहाँ। अल्लाह अकबर। मियाँ साहब ने बड़ी प्यारी गल की है। एक दिन करना शिकार शिकारी बारी अंदर आया, आधा रख घनेरी छावे उसने डेरा लाया, नाले बाज हवाओं उड़िया बैठा और खाते, अन्ने माड़े मास न छोड़े, आया जालिम पुकते। गल बड़ी मोहब्बत नाल सुनन वाली है। हेठ शिकारी बाजू पर सी विच बैठी सी घोगी, हेठ शिकारी बाजू पर सी विच बैठी सी घोगी, दुश्मन वेख कहे अज मैं भी ओए चोग अजल दी चोगे, हेठो शिस्त शिकारी जोड़े तीर गुगी नो लावा, ऊपर बाज तके जे ओडे पकड़ शताबी खावा, गुगी जद उना वाल डिठा कर दी फिकर घनेरा, कहंदी रब्बा तू
जे न रखें बचना नहीं हुण मेरा। बैठा बाज ते शिस्त बराबर मारे तीर शिकारी। जे उड़ाते बाज पकड़ से हर पास्यों मैं मारे। तीर लगान विच देर ना कोई, तीर लगान विच देर ना कोई, कुछ तदबीर न चल दी। आई घड़ी अजल दी रबा हरगिज़ मोल न टल दे। ते गल सुन फिर बनया की है, जां रब रखण ओते आया की सबब बनाया। जां रब रखण ऊपर आया की सबब बनाया। गुग्गी वल शिकारी तकदा शिस्त ध्यान ठहराया। ते गल सुने पिछो नांग चलाए उसनो दंद अलूद जहर दे। पिछो नांग चलाए उसनो दंद अलूद जहर दे। तीर छोटा जा लगिया बाजे दोहें दुश्मन मर गए। ते मिसाल दा निचोड़ मियां साहब ने कढ़िया। गुग्गी बैठी रही ओथे चंगी भली न रोई। गुग्गी बैठी रही ओथे चंगी भली न रोई। मारन वाले मोए मोहम्मद, मारन वाले मोए मोहम्मद, ए कुदरत रब दी होए। बोलो मारन वाला कौन है, बचान वाला कौन है। हजरत इब्राहिम नु आग अंदर सुटे जा रहे ना, अल्लाह ते फरिश्ते अपने आप ही आ गए ना। हजरत इब्राहिम आदने किवें आए जे, आदने जे मदद दी लोड़ है ते असीं बारिशां बरसा दिने आ, तूफान चला दिने आ, या पर ते बैठो ते असीं लैके चले जांदे आ ना। हजरत इब्राहिम आदने ए दसो आप आए जे या तुहानू मेरे रब ने घले ना। आदने रब ने नहीं भेजे, असीं आप ही आए आ ना। हजरत इब्राहिम आदने पासे हो जाओ, जिस रब दी तौहीद दी खातिर मैं इब्राहिम अग अंदर जा रहा हां। और रब्बे कदीर जाने ओदा खलील जाने। अल्लाह ते फिर रब ने की अग नूं आर्डर दे देता, तो जो करना मुझे सामीन। रब दा कुरान पे पढ़दा ते हक दा ऐलान पे करदा। फरमाया कुल्ना या नारो कूनी बरदम व सलामन अला इब्राहीम। अल्लाह ने आग हुक्म फरमा देता, ऐ आग जीरा फरमाया ठंडी हो जाए। नहीं ठंडी भी ना हुई कि मेरे इब्राहिम नू ठंड महसूस होवे। बरदम व सलामा, बरदन तो मैंने ठंडी हो जागे, सलामा दा लफ्ज़ रब नू कहना पिया। मोतदिल हो जा, सुनी प्यारी बन जाना। अला इब्राहिम, मेरा इब्राहिम आ रहा है ना। अल्लाह अगर आज भी हो इब्राहिम का साई माँ पैदा, आग कर सकती है अंदाजे गुलिस्तां पैदा। आखिरी गल ते मेरा सलाम है ना, एहो इब्राहिम नबी ने बड़ा प्यारा वाक्य मेरे सामने आ गया है ना। अपनी बीबी अपनी घर वाली हजरत उम्मे सारा उच्ची को सलामुल्लाहि बोलते नहीं यार, तुसी बोलते नहीं, उच्ची बोलो सलामुल्लाहि। सलामुल्लाहि अलैहा दे नाल जा रहे ने हजरत इब्राहिम अम्मा सारा दे नाल जा रहे ने। बोलो बोलो सलामुल्लाहि। सलामुल्लाह अलैहा मोमना दी मामा सारा सलामुल्लाह अलैहा। ते जद्दुल अंबिया ते साडे जद नबी हजरत इब्राहिम अलैहिस्सलाम दोवें मियां बीवी जा रहे हैं ना। जांदियां ते जांदियां रास्ते दे अंदर ओ जालिम बादशाह दे इलाके दे विचों गुजर हो जांदे ना, जेड़ा इंटरनेशनल जानी है, जेड़ा लोकां दी इज्जतां दा लुटेरा। ओ लोगो हुंडा हुंडा होया करदे ना, ओदा कोई मसलक नहीं हुंदा, हुंडे दी कोई जमात नहीं हुंदी, हुंडे दा कोई नजरिया नहीं हुंदा, हुंडे दा कोई
اپنا منشور نہیں ہوندا فقط گنڈا گردی دا مشن ہویا کردا ہے حوث دا شکار بنانا مشن ہویا کردا ہے عزت نو تار تار کرنا مشن ہویا کردا ہے او لوگو انٹرنیشنل آسانی ہے لیکن ناراض نہیں ہونا انی تمیز او ضرور کیتا کردا سی نا اگر او دے کولو لنگ ہو جانا کسے بہن بھرا دے جوڑے دا انہاں نو چھڑ دیندا سی کچھ نہیں آندا سی آندا سی جے بہن بھرا دوویں جا رہے ہون تے اس بھرا دے سامنے میں بہن دی عزت اندر ہاتھ نہیں پاواں گا او لوگو اج بہنا کہہ کے عزتاں لٹ دے نے سر تے ہاتھ رکھیا منہ چو بہن بولیا اسے زبان نال کلمہ اسے زبان نال دھی بہن دا رشتہ اسے زبان دے نال کلمہ قرآن اسے زبان نال بہن اللہ دا واسطہ جے لوگو پاک دامن بن جاؤ پھر اسے زبان دے نال اور میں عرض کراں گا جتھے ہو جے مراسم آ جان اللہ اکبر زلتاں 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 اور زلتاں رسوائیاں اس مقدر بن جایا کردیاں نے جتھے دامن پاک ہون مینوں کعبہ دے رب دی قسم اللہ روا روا تن تن جدا تے ہو جاندے لیکن عزت تے پیار دے ناتے ٹٹن دا نام نہیں لیندے صرف دامن پاک ہونے چاہیے نا آؤ ذرا سننا میرے مسلمان بھائیوں میں کی عرض کر رہے ہیں وہاں حضرت ابراہیم گزرے نے اما سارا نہ لینا اودیاں گماشتیاں نے پکڑ لیا جڑے ویلے پکڑیا تے اندر لے کے گئے نے نا جڑے ویلے اندر لے کے گئے نے نا تے حضرت ابراہیم جاندی باقی کہہ رہا سی دیکھ اصول میرے کول ہے نا اے بہن بھرا نو کوئی نہیں آندا جدوں تیرے کول پوچھے کہ باہر جڑا بندے ہو تیرے نال کون ہے تے سارا گل سن میری تو کہہ دیویں میرے نال میرا ویر ابراہیم ویر بھرا تے میں تے تہاڈی بیوی نہیں تے پھر ساڈا حق نکاح دا کیویں رہے گا حضرت ابراہیم نے وہ اپنی جگہ تے مسئلہ ہے نا لیکن سارا گل سننا لیندا چڑھدا پربٹ ڈکھانا اے زمین تو لے کے جتھے تو تے میں اس وقت کھڑیا نا اللہ دی آسماناں تک کائنات اندر نظر مار لے روئے زمین تے یا تو مسلمان ہے یا میں مسلمان اور کوئی ساڈے تو علاوہ تیجا بندہ مسلمان نہیں ہے لہذا مسلمانی رشتہ ہے ایمانی روحانی رشتہ ہے مسلمان مسلمان بہنا بھرا ہویا کر دینے نا تے جا کے کہہ دیویں عزت بچ جائے گی نا تے جھوٹ بھی نہیں ہوئے گا نا جڑے ویلے گئی ہے نما سارا اندر او لوگو ایک دیوار دا پردہ ہے ابراہیم بیر کھڑے نے جد الانبیاء بیر کھڑے ہوئے نے اما سیر اندر اس بادشاہ چودھری سردار دے کول آ گئی ہے نا ایک دیوار دا پردہ ہے مینوں کعبے دے رب دی قسم لوگو ابراہیم نو نہیں پتا اندر اما سارا نال کی پئی بن دیے اندر اما سیرا نو نہیں پتا بار ابراہیم کی پہ کر دینے اور جانی جان اللہ دی ذات اللہ بغیر کوئی جانی جان نہیں ہے بولو بولو کون جانتا ہے سارے بولو اللہ سے پیار کر کے جاننے والا کون ہے اللہ ایک دیوار دا پردہ ایک دیوار دا پردہ اللہ ایتھے تے ویر آندے نے میں حیران ہونا دکھ لگ دے رونا دے نا میلاں دے پند نے میلاں دے سفر نے کاراں تے گھنٹیاں دے فاصلے نے خانگاواں تے گدیاں نے آدنے جان دے نے ویندے پے نے سمجھدے پے نے پوچھدے پے نے پتہ لگدا پیا ہے جان دے پے نے مدد کرن گے پکار کرو نا اوے کملا تے جلنا نہ بن میرے ویر ایک دیوار دا پردے ابراہیم باہرلے پاسے نے اما سیر اندرلے پاسے سارا نو ابراہیم دا نہیں پتہ ابراہیم نو خیرت نہیں پتا تے گل نچوڑ والی میں توڑے کولو پوچھنی ہے نا تاکہ پتہ لگے تو انہوں کی کچھ سمجھ آئی ہے نا اللہ سنو ذرا میری طرف توجہ کرو نا میں انہوں توڑے کولو پوچھن والا ہاں اما سیرہ دی طرف جڑے ویلے لگ پہ نا برائی دا ارادہ کر دینا بادشاہ ذرا مل کے اچھی بولو اما سیرہ نے کینوں پکاریا ایس پاس والے بندے نہیں ہے جی سارے بولے اچھی بولو کینوں پکاریا یار اچھی ایمان دی سلامتی نال بولو کینوں پکاریا اور باہر بھی بول چھڑو کینوں پکاریا تے پھر غلط آکھ دینے نا جھوٹ بول دینے جڑے آتے نے جو خواجہ نہ دیں گے اے سنیا جے کدی جناب قوالیاں تے گلاں تو اور کون دے گا جو خواجہ نہ دیں گے کہو استغفر اللہ خواجہ دینے والا نہیں دینے والا کون ہے بولو بولو دینے والا کون ہے
وہ آدھے جو خواجہ نہ دیں گے تو پھر کون دے گا جو خواجہ میں کہ ساڑھا جواب بھی سن لے اسیاں نے جو اللہ نہ دیں گے تو پھر کون دے گا کہو سبحان اللہ جو اللہ نہ دیں گے تو پھر کون دے گا جو جھولی بھرے گا یہیں سے بھرے گا جو جھولی بھرے گا یہیں سے بھرے گا مشرک پہ جنت حرام ہو چکی ہے مشرک پہ جنت حرام ہو چکی ہے وہی جنتی ہے جو توحید پہ مرے گا وہی جنتی ہے اللہ اللہ حضرت سہرا نے کینوں پکاریا اللہ نے پکار اچھا چلو یہ ٹھیک ہے تو سارے پاس بالکل صحیح سمجھ آگئی تو سن رہے جے سمجھ رہے جے اچھا اللہ نے پکاریا تے حیدر ونڈ پاوے فقیر ونڈ پاوے نا کتے دعا تے دندہ رہے گا نا حضرت سہرا نے اللہ نے پکاریا ایک دم سارے بولو سجاد کھڑا کر کے سہرا نے کینوں پکاریا اللہ نے ہن دوجا میرا کویسچن آ گیا ہے حضرت سہرا نے اللہ نو پکارے ٹھیک میں مان لیا تسی صحیح جواب دیتا ہے ذرا ہن مینوں دسو جاگو سہرا نے کدے وسیلے نال پکاریا سہرا نے کدے وسیلے نال پکاریا بول کدے وسیلے نال پکاریا حیدر دلیل انج دی بن چھڑے پہاڑ ہل جائے دلیل نہ ٹوٹے سہرا نے چلو منیا کہ اللہ نو پکاریا پوچھئے علماء کرام سے سوال کرو مولویاں ملوانے دے کولو سہرا نے کدے وسیلے نال پکاریا آدم دا نہیں نوح دا نہیں شیش دا نہیں اللہ کسے نبی رسول پیغمبر دا نہیں خود اپنے سر دا تاجے اللہ دا پیارا نبی جد الانبیاء ابراہیم بیر کھڑا ہویا ہے جوندہ جاگدہ زندہ سلامت کھڑا ہویا ہے دیوار دے پہلے پاسے کھڑا ہویا ہے مائی سہرا نے اپنے گھر والے اللہ دے نبی ابراہیم دا وسیلہ پا کے منگیا نہیں منگیا بالکل نہیں منگیا اللہ ابراہیم دا وسیلہ بھی پا کے نہیں نہ منگیا حضرت سہرا نے 3 وار پناہ منگیے ظالم بادشاہ کولتے اپنے سچے رب دی منگی ہے نا امام بخاری رحمت اللہ علیہ نے اپنی صحیح البخاری دے اندر مرفوعاً نقل کر دینے ہیں اللہ میں الفاظ پڑھ دینا اما سہرا کی کہہ رہے سی اللہ اما سہرا کی آندھی سی اللہم ان کنت آمنت بک وبرسولک وآسنت فرجی الا زوجی فلا تسلط علی الکافر اٹھائیے بخاری امام بخاری یہ الفاظ نقل کر رہے ہیں اما سارا کے مرفوعاً رائے کر آئے ہیں نقل کرتے ہیں حضرت اما سارا نے 3 آوازاں ماریاں تے سونے رب نو ماریاں کینوں ماریاں اللہ ایک نقطہ دس دن دماں جے سمال لو تو انشاءاللہ بڑا فائد ہوئے گا نقطہ دس دماں کے حدیث دی اندر 3 نوازاں دا کیوں ذکر آئے اتھے بندے 3 نوازاں مار دینا جدو پوچھئے غیر اللہ دی پکار کیوں کر دیو آندھنے بادشاہ پہلی آواز اللہ نو مار دیاں دوجی نبی نو مار دیاں تے تیجی علی نو مار دیاں ساڑیاں 3 نوازاں ہویا کر دیاں نے یا اللہ نبی نو ایک آواز مار دیاں دوجی علی نو تے تیجی کسی اللہ دے ولی نو 3 نوازاں میں پوچھنا چاہنا ہے حدیث پاک تے اگر جناب نے غور فرمایا کہنا اما سہرا نے 3 آوازاں ماریاں نے لیکن ابراہیم نو بھی نہیں ہے کسے نبی نو بھی نہیں کسے ولی نو بھی نہیں ہے اگر حضرت اما سہرا نے پکاریا تے سونے تے کلے سچے رب نو پکاریا کلے سچے رب نو پکاریا اور نتیجہ کی نکلیا خلاصہ کلام
جدو یہ حملہ ہونا چاہتا ہے عزت اندر ہاتھ پانا چاہتا ہے نا اللہ دی پکڑ اندر آ جاندے سارا وجود فالے زدہ ہو جاندے نا تیجی بار ہاتھ بن کے معافی مانگ دے آندے بی بی منو معاف کر دے تو عجیب کوئی بندی ہے اللہ دی اللہ منو معاف کر دے نا معاف کی تا پھر ٹھیک ہو گیا نا نالے خوش ہویا تے نالے جاندی بار آندے اے جڑی میری دھی ہاجرے انہوں میں تو انہوں ہدیہ کر دیندہ وہاں جاؤ میں دھی ہبہ کر دیندہ وہاں تو انہوں دے رہا تیری خدمت کرے گی نا حضرت ابراہیم بار کھڑے دعاوں پہ کر دینے آدھنے عرشاں دیا ربا پردیساں دے اندر تیرے نبی دی عزت تے بن گئی آپ رکھا ہوئے جڑے ویلے مسیرہ بیر آئیے نا حاجرہ نو لے کے آکے ویندیاں نے حضرت ابراہیم نے نماز نیتی تے رو کے رب کو لو دعاواں پہ کر دینے اللہ ابراہیم ہی رب کو لو منگی جا رہے ہیں رب اگے روئی جا رہے ہیں نا جڑ ویلے نماز مکمل ہوئیے نا سارا سنا تیری عزت کی بنیا آندیاں نے ابراہیم اللہ نے بچا لی ہے انجائیں دی قدرت دا کرشمہ ہو گیا تے اے حاجرہ انہیں دے چھڑی ہے نا انہیں مینو دیتی ہے تے میں تو انہوں دے دین دیاں اللہ حضرت ابراہیم دی خدمت ہو اما حاجرہ کر رہی ہے نا کچھ عرصے دے بعد حضرت سارا دینے سے حاجرہ نو آزاد کرو تے دنال نکاح کر لو میں اجازت دے دیں دیاں اللہ سانو کوئی جونا جاگنا پتر دے دے گا اللہ سانو کوئی اولاد والا بنا دے گا او لوگو اے لوڑا اے سکاں تے بھکھاں نبیاں نو بھی آ جاندیاں نے نبیاں دیاں بیویاں نو بھی چیزاں یاد آ جاندیاں نے اللہ ہیں تے اللہ دے نبی جد الانبیاء لیکن اولاد کو لو گھر کھا لیے ویڑا کھا لیے گود کھا لیے تے سہرہ گھر والے آندیے چلے دنال نکاح کر لے شاید اللہ سانو ہی کوئی پتر جونا جاگنا دے دے گا اما حاجرہ دا نکاح ہویا خینا اے کون حاجرہ اے او حاجرہ وے اس سے حاجرہ دی نسل دے وچو اور کف اور کخ دے وچو ذریت اولاد دے وچو اسے حاجرہ دی نسل دے وچو اللہ نے اسماعیل دیتا جدی قربانی ہوئی ہے اللہ نے پاس کر دیتا اسے اسماعیل دی نسل دے وچو اللہ نے زہرہ دا بابا سونا محمد پیدا کیتا آخر دعوانا ان الحمدللہ رب العالمین